السلام علیکم جی سنگیو دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ایہہ بیٹھے آں سرکار اساں کراچی اک ہوٹل ہے پر میں تساں ذرا کراچی نے نظارے کراں، چیک کرو۔ صبح نا ٹائم آ، اتنی رش شش کو نہیں ہونی، صبح صبح لوک ستے ہونے اتھے۔ اتھے لوک راتی باہر نکلے زیادہ۔ تے فیر وی تھوڑی بہتی ٹریفک، اسی تھوڑی بہتی ٹریفک آخنے کراچی۔ نال ایہہ بہت سائیڈ اپر ایریا ہاکس بے۔ تے ادھر آئے آں تے نظارے چیک کرو کراچی نے۔ ہوا بہت تیز چلی رہنی۔ تے اک ہوٹل اساں بیٹھے آں، ناصر بروہی ہوٹل۔ ایہہ ہوٹل ہے نواں، چیک کرو۔ چاہ شاہ پیتی اتھوں، کٹ ماریا۔ توصیف ہور آنے ہونے تے سپی اک ہوئی جائے۔ تے تفصیل جی، اج اساں تساں نی فیورٹ گڈی ویگو ڈالے نال سفر کیتا، ماشاءاللہ بہت زبردست آ۔ ہن امید ہی آئی ہے بھرا ہن کوئی کلہ کھنڈ بیچسن، کوئی ادھر گھنسن تے اساں کی ادھر کوئی وزٹ کرایا کرسن۔ تے کوئی چس چایا کرسن، بڑی چس اچھنی وی۔ اج بیٹھے اساں ویگو ڈالے چ پہلی دفعہ، تے فل چس چائی۔ تکو جی کراچی نے نظارے، بہت ہی زبردست علاقہ۔ می کراچی چنگا لگنا، لوک آخنے اتھا کچرا ہے، یہ ہے، وہ ہے، لیکن می کراچی نال پتہ نہیں کیاں زیادہ ہے کوئی محبت آ، لگاؤ آ۔ 2016 سوں ہن جی میں ہالے وی ہر سال کراچی اچھنا آں۔ سردیاں تھوڑا ٹائم ادھر کڈھ رہے آں تے موج مستی کر رہے آں، فیر وطناں ول مڑی جانے آں۔ دراصل لال نا چسکا پیا نا، لال نا بڑا چسکا، او بندے جیہڑا نا پورا نہیں جان دینا۔ تے اے جنے پچھے آئے، پراٹھیاں نے آرڈر لانے پئے۔ آواز وچ اچھنی ہوسی تساں۔ اے لاری جا، توصیف جی، اس نا ریٹ لاسو بھیا، ریٹ لاسو اس نا۔ اے تکو نا، زنگو اے نال کھادی وے، پتہ ہے کراچی نمی ہے ذرا، ریٹ اس نا لازمی لایا ہے۔ تے اے اس نا وی توصیف جی کدے ریٹ لائی چھوڑو تے میں آخنا کیا ہی گل ہے، کیا بانے ہو؟ تکو نا، اے ہی ہے ادھر کوئی لوکاں نا تھوڑا بہتا منڈی چوں سامان چائی آندا، کلر لائی چھوڑیا۔ تے کوئی مہربانی کرسو۔ تے توصیف جی، تساں ذرا بہوں ادھر مچھلی نا پانے پروٹ ہے کوئی جا، تے اچھو نا ذرا کراں وے، تکو نا گرل مچھلی، فرائی مچھلی، مچھلی ٹکا، تے جھینگا کڑاہی، تے کیکڑا کڑاہی ہے، ذرا نظر مارسو، مچھلی کڑاہی۔ اچھا جا ادھر ذرا پروٹ چیک کرائی چھوڑاں نا۔ کیا آخنے ہو؟ آ جنے لگے دبو سٹ ناشتے بنائی اس نے پہ۔ تے چلو ٹھیک ہے سنگیو دوستو، ویڈیو چنگی لگا تے لائک کری چھوڑیا ہے، تے کمنٹس کری دیا کرو، تے عرض ایہی ہونی کہ چینل ہی ذرا سبسکرائب ماری چھوڑیا کرو۔ تے کوئی نہیں، جے تساں نی انگل دکھی گئی نا، تے میں اتھے ہی ہاں، ٹھیک ہے۔ تے اللہ سوہنے حوالے، السلام علیکم۔